شکریہ، بہت شکریہ۔ اور وقت دی تسیں بڑی پابندی رکھی، ایہدا خاص شکرانہ۔ صدارت ایویں حصے نہیں آؤندی، زندگی گھلنی پیندی ہے، جینی پیندی ہے، اک ترتیب دینی پیندی ہے۔ فیر بس پد نوں مرن نہ دیویں تے راہواں آلی تھوڑ کوئی نہ۔ ننکانہ صاحب دی دھرتی توں پوری دنیا دے وچ اپنی پنجابی شاعری دی نویں ریت نوں سانبھن والے شاعراں دے وچ اک اپنی وڈملی تھاں۔ ایچیسن لاہور توں تعلیم لے تے فیر ونڈدے نیں کل کائنات نوں، رائے محمد خان ناصر صاحب۔ بسم اللہ۔ السلام علیکم جی۔ چمک جی، تہاڈی بڑی مہربانی۔ ماشاءاللہ، سارے شاعراں آپو اپنی تھاں تے بڑا سوہنا پڑھیا۔ اینا ٹائم نہیں ہے، جھٹ پچھوں آہندے نیں جو اوہناں، ایہہ تھوڑا ٹائم ہے۔ میں مختصر جیہا، جیویں آہندے نیں نا، دیگ وچوں چول چکھن والی گل۔ تے شلوک دو تن بابا فرید شکر گنج رحمۃ اللہ علیہ دی صنف۔ میں پیڑا کیتا کل نوں اتے توے تے گھتیا اج۔ میں پیڑا کیتا کل نوں اتے توے تے گھتیا اج۔ ان گنھیا آٹا بولیا، مینوں گدھا کسے کچج۔ بولیا، مینوں گنھیا کسے کچج۔ تے سواہ نوں آکھ انگاریا، توں جھٹ اک ہور اڈیک۔ سواہ نوں آکھ انگاریا، توں جھٹ اک ہور اڈیک۔ ہک تیرا ہوون کارنے میں بھانبڑ چھڈے ڈیک۔ ہا ہا ہا، واہ واہ واہ۔ تے آخری شلوک کہ میں چوری کیتی خواب دی، مینوں نیندر چھڈیا ٹنگ۔ میں چوری کیتی خواب دی، مینوں نیندر چھڈیا ٹنگ۔ میرے منہ تے مہنا رات دا، مینوں آکھو چور نشنگ۔ ہا ہا ہا۔ مہربانی۔ تے مہربانی۔ میریاں اوہناں دھیاں بھیناں بیٹھیاں نیں، اک نظم اوہناں واسطے، چھوٹی جیہی نظم ہے، مختصر۔ ہولی بولو، نظم دا عنوان ہے۔ ہولی بولو، بولا تاں نہیں، سن لینا میں۔ ہولی بولو، بولا تاں نہیں، سن لینا میں، سن لینا میں۔ دل نال اکھ دی گل تیکر وی، پانی گھڑدا چھل تیکر وی۔ سن لینا میں دل نال اکھ دی گل تیکر وی، پانی گھڑدا چھل تیکر وی۔ دکھو، دھیاں آلیو دکھو، ہولی بولو۔ دکھو، دھیاں آلیو دکھو، ہولی بولو۔ پیڑو، ماپیاں آلیو پیڑو، چپ دے رب توں ایہہ تاں پچھو، دکھ دھیاں دے دھیاں وانگر چپ چپیتے کیوں نہیں ہوندے؟ ہائے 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 ہائے۔ غزل دے دو چار شعر، دو شعر غزل دے تے اک غزل دے کوئی دو چار۔ مٹی، رمز، اشارہ میں ہاں۔ چمک جی۔ مٹی، رمز، اشارہ میں ہاں، لبھو پینگھ ہلارا میں ہاں۔ مٹی، رمز، اشارہ میں آں، لبھو پینگھ۔ بلارا میں آں، میرے اگے سوچو کی اے۔ میرے اگے سوچو کی اے، میتھوں پچھے سارا میں آں۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ ایہہ غزل دے دو چار شعر کہ، ہاں، میتھوں اگے سوچو کی اے، میتھوں پچھے سارا میں آں، تے نیندر دے گھر پاہروں سفنے جاگدے نیں۔ نیندر دے گھر پاہروں سفنے جاگدے نیں، مڑ راتاں دے منہ تے ہاسے جاگدے نیں۔ ہائے، ہائے، ہائے۔ اک واری اوہ پنڈ کی آیا اج تیکر۔ اک واری اوہ پنڈ کی آیا اج تیکر، کنیاں گلیاں، کنے بوہے جاگدے نیں۔ ہائے۔ تے روایت نال اختلاف کیتا ہے، کئی اوہدے نال ہوسن، کئی ہو سکدا نہ ہون، کہ چور نوں نہیں، چور نوں بھونک کے کتا دسدا ہے۔ بھونک کے کتا دسدا ہے، کیہڑے کیہڑے ستے، کیہڑے جاگدے نیں۔ چور نوں بھونک کے کتا دسدا ہے، کیہڑے کیہڑے ستے، کیہڑے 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 جاگدے نیں۔ تے اوتھے اوتھے اوویں اوویں دینہہ چڑھدا۔ اوتھے اوتھے اوویں اوویں دینہہ چڑھدا، جتھے جتھے جد وی ستے جاگدے نیں۔ تے میرے چار چفیرے یار دی صورت اے۔ شعر ویکھیا جے۔ میرے چار چفیرے یار دی صورت اے، اج کل میرے چارے پاسے جاگدے نیں۔ اج کل میرے چارے پاسے جاگدے نیں۔ ادھیوں ڈھلدی رات ایہہ آکھیا ویلے نوں۔ ادھیوں ڈھلدی رات ایہہ آکھیا ویلے نوں، ایہناں دا کی کریے جیہڑے جاگدے نیں۔ تسیں دسو کی کریے؟ ادھیوں ڈھلدی رات ایہہ آکھیا ویلے نوں، ایہناں دا کی کریے جیہڑے جاگدے نیں۔ تے کربل آلیے راتے، اودوں ویکھ تاں سہی۔ کربل آلیے راتے، اودوں ویکھ تاں سہی، اوتھے وڈے نکے سارے جاگدے نیں۔ تے جھٹ اک ہور، جھٹ اک ہور توں ستا رہ، مڑ ویکھ لویں۔ جھٹ اک ہور توں ستا رہ، مڑ ویکھ لویں، اکھ اگھڑے تے کیویں تماشے جاگدے نیں۔ ہائے، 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 ہائے۔ جھٹ اک ہور توں ستا رہ، مڑ ویکھ لویں، اکھ اگھڑے تے کیویں تماشے جاگدے نیں۔ درد سما کے سوں لینا وی ترلا ای اے۔ واہ، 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 واہ۔ درد سما کے سوں لینا وی ترلا ای اے۔ اجے تاں پر ایہہ ناصر گھڑویں جاگدے نیں۔ ہائے ہائے۔ بولیے، بولیے۔ 10 وی 6 منٹ انہاں آکھے نیں سی پترا، چار ہور۔ صاحب جی، بولی سن لو۔ گڈی ٹر پئی، مطلب، چمن جی، گڈی ٹر پئی سنیہا دے کے، گڈی ٹر پئی سنیہا دے کے، وچھوڑا کنجو آپو آپ دا۔ ہائے، ہائے، ہائے۔ گڈی ٹر پئی سنیہا دے کے، وچھوڑا کنجو آپو آپ دا۔ تے مینوں رت دے ہلارے تاہیوں چھنڈیا، مینوں رت دے ہلارے تاہیوں چھنڈیا، میں جھوٹیاں دی اکھ نہ پڑھی۔ ہائے، ہائے، ہائے۔ تے بولی ویکھیا جے کہ اوہدے باجھ نہ لگدی برکی۔ اوہدے باجھ، اوہدے باجھ نہ لگدی برکی، نی خصماں نوں کھان روٹیاں۔ اوہنوں ویکھ کے، اوہنوں ویکھ کے جدوں میں آواں، اوہنوں ویکھ کے جدوں میں آواں، نی مینوں گھٹ ویکھیا کرو۔ تے پھل، پھل کھڑدے نیں کیویں، پھل کھڑدے نیں کیویں، کدی ویکھے؟ پھل کھڑدے نیں کیویں، کدی ویکھے ای؟ نی آ نی اوہ بولدا پیا ای۔ ہائے۔ بہت، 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 بہت۔ نی آ نی اوہ بولدا پیا ای۔ پانی بھردی دے ہتھوں بوکا چھٹیا، پانی بھردی دے ہتھوں بوکا چھٹیا، تے پانی توں میں پاہلوں ڈلھ گئی۔ تے کدی پکھواں نوں گھتے نیں توں بھورے، کدی پکھواں نوں گھتے نیں توں بھورے، پوٹیاں تے رب گننا اے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ کدی پکھواں نوں گھتے نیں توں بھورے، پوٹیاں تے رب گننا اے۔ مٹھا روہ نالوں ماہیا جے نہ ہوندا، مٹھا روہ نالوں ماہیا جے نہ ہوندا، ویلنے چوں موئے لگدے۔ ہائے، واہ واہ، واہ واہ۔ جی تے کردا اے، جی تے کردا اے کہ ساری رات تہاڈے کول کلام سنیا جائے۔ دو بولیاں صرف۔ دو بولیاں بس، آخری دو یا تن بولیاں کہ بولو، بولو۔ خاموشی، پلیز، پلیز۔ پھل ککراں دے، پھل ککراں دے ہو گئے نیں پھلیاں۔ پھل ککراں دے ہو گئے نیں پھلیاں، نی اماں تینوں کوئی نہیں دسیا۔ ہائے، ہائے۔ پھل ککراں دے ہو گئے نیں پھلیاں، نی اماں تینوں کوئی نہیں دسیا۔ تے ڈولی موڈھیاں تے چک لئی کہاراں، ڈولی موڈھیاں تے چک لئی کہاراں، تے بھار دھیے تیرے سر تے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ آخری بولی تے اجازت کہ میری گڈی میتھوں منگیا پٹولا۔ میری گڈی میتھوں منگیا پٹولا، میں لیراں دل کولوں منگیاں۔ ہائے، ہائے، ہائے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ بہت شکریہ۔ انشاءاللہ اگلے سال وی اس طرح بیک ہونے تے پنجابی دی شاعری فیر تہاڈے جاری ہوئے گی۔ ایہہ دعاواں۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔